الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى خصوصا على سيد الرسل وخاتم الأنبياء ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وسندنا وشفيعنا وهادينا ومرشدنا أحمد الأنبياء وخاتم الأنبياء محمدا عبد الله ونبيه ورسوله صلى الله تعالى على خير خلقه محمد وآله وأصحابه وأزواجه وذرياته وبارك وسلم ثم صل عليه. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وَإِذْ غَدَوْتَ مِنْ أَهْلِكَ تُبَوِّئُ الْمُؤْمِنِينَ مَقَاعِدَ لِلْقِتَالِ وَاللَّهُ سَمِيعٌ عَلِيمٌ. إِذْ هَمَّتْ طَائِفَتَانِ مِنْكُمْ أَنْ تَفْشَلَا وَاللَّهُ وَلِيُّهُمَا وَعَلَى اللَّهِ فَلْيَتَوَكَّلِ الْمُؤْمِنُونَ. وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ
فاتقوا الله لعلكم تشكرون. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. خالق کائنات نے ازل سے فیصلہ فرمایا کہ میں اپنے دین دی آپ حفاظت کرے سا. پھر جیڑا شخص اس سچے دین نو اپنا لے سی، اللہ نے ارشاد فرمایا میں جس طرح اس دین دی حفاظت کرے ساں میں اس بندے دی بھی حفاظت کرے ساں. قدم قدم تے اللہ دی نصرت اور مدد اس دے شامل حال ہو سی. اللہ نے پھر قرآن مجید اس دیاں کئی مثالاں ذکر فرمائیاں. اگر اس دین تے چلن والا فرد واحد ہو سی تاں اللہ دی مدد اور نصرت اس دے شامل حال ہو سی، اور اگر کوئی جماعت ہو سی
تو اللہ دی مدد اس جماعت دے شامل حال ہو سی۔ اسلام دے خلاف سازشاں، پروپیگنڈے، اوچھے ہتھ کنڈے، ظلم، بربریت، جارحیت، شیطنت، ہمیشہ تو مخالفین اسلام دا شیبہ رہا۔ اور پھر خصوصاً نبی اکرم صلی اللہ علیہ وسلم دے دور مقدس وچ اعدائے اسلام نے، مخالفین اسلام نے، دشمنان اسلام نے اپنے تئیں اسلام دے مٹاون واسطے ہر حربہ استعمال کیتا۔ کسی جگہ تے لالچ، درہم دنانیر، اج کل دے دور دے رواج دے مطابق ڈالر، کسی جگہ تے دھمکیاں، جدو ویکھیا نہ لالچ کار آمد ہویا، نہ دھمکی کار آمد ہوئی، پھر ظلم دی چکی چلا دیتی۔ اور اس چکی دے پاٹاں وچ اہل اسلام نو رکھیا اور پیس کے رکھ دیتا۔ آپ صلی اللہ علیہ وسلم دے دور مبارک وچ جیڑا بندہ اسلام قبول کرے، دنیا لفظاں وچ او اپنے ڈیتھ سرٹیفکیٹ تے دستخط کرے، اپنی موت دے پروانے تے دستخط کرے۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ بنو امیہ دے قبیلے دا بڑا عظیم چشم و چراغ، لیکن جدو انہاں اسلام قبول کیتا، انہاں دے چاچے، رشتہ دار، انہاں حضرت عثمان نو رسیاں نال بن بن کے مارا۔ حضرت سعید بن زید نے
آکھو رضی اللہ تعالی عنہ۔ میرا تو گلا خراب ہے تو سڈا بھی خراب ہے۔ رضی اللہ تعالی عنہ نے اسلام قبول کیتا، حضرت عمر نے رضی اللہ تعالی عنہ حد کر دیتی، حد۔ حضرت عمرو بن عاص رضی اللہ تعالی عنہ اسلام قبول کیتا، انہاں دی ماں نو پتہ لگ گیا میرے پتر نے اسلام قبول کر لیا۔ گھر پہنچے، ماں آکھن لگی میں سنیا تو صحابی ہو گیا۔ اج کل کے دور کے آدم تو صحابی بن گیا، اگر تو اس مذہب نو نہ چھوڑیا نہ میں کھیساں نہ میں پیساں نہ میں چھاواں تے اجساں، تے میں اس سے حال اپنی جان دے دے ساں۔ اکو صورت اس دین اسلام نو چھوڑ تے پیو دادے والے دین تے آ۔ او والدہ دی محنت کریں دن، اماں کچھ خیال کر، وہ اپنی ضد تے پکی، اے شام نو گھر آ دن، کھانا پیش کریں دن، پانی پیش کریں دن، اماں کوئی گل نہیں منیں دی، کردیاں انہاں دی والدہ انتہائی نحیف تے کمزور ہو گئی، ضعف نے پکڑ لیا، لیکن انہاں دی والدہ اپنی ضد نہ چھوڑی۔ قربان ونجا یہو جہاں مسلماناں تو جدو ویکھیا کوئی چارہ نہیں رہ گیا، ماں ہن تڑپ تڑپ کے مر دیے، آکھن لگے اماں جان تیرے جسم ایک جان ہے، اگر تیری روح نو اللہ قبض کرے ایک باری وقت داخل کر دے 100 باری تے موت آوے تے 100 باری تو زندہ ہوویں، اماں او تا ہو سکدئی میں دین نہ چھوڑ سکدا۔ وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ، لیکن اگلا فرمایا فَلَا تُطِعْهُمَا، اگر والدین مجبور کرن کفر کرن تے شرک کرن تے، اللہ پاک فرمایا دنیا دے نقطہ نظر نال وَصَاحِبْهُمَا فِي الدُّنْيَا مَعْرُوفًا، دنیا دے نقطہ نگاہ نال خدمت کر سکدا، مالی ہوے جسمانی ہوے، لیکن فرمایا اگر او کفر تے شرک دی دعوت دیون تا فلا تطعهما، انہاں دی گل بھی اے گھر بہائی واپس کرن دا۔ حضرت سیدنا بلال رضی اللہ تعالی
غلامی دی زندگی کڈھیندا مکے دے شہر وچ آئے. اے اس دی تقسیم ہے. حبش تو اٹھایا، مکے دیاں منڈیاں وچ بکوایا، امیہ بن حلف دا غلام بنایا، بچا کے میرے نبی دے قدماں وچ لایا. تے جدو میرے نبی دے قدماں وچ آیا تا مت بلال دی آواز نو عرشاں تے پہنچا دیتا. کتنا ظلم، کتنا ستم. تاریخ پڑھو حضرت بلال رضی اللہ عنہ دی. ظلم دی حد ہو گئی. ظالم ظلم کریندا تھک ویندا، بلال ظلم سہندا نہیں تھا. وہ آدھا ہے لفظ نہیں آکھنا. وہ لفظ کیڑا آئی ذرا مزے نال آکھو، احد. اے اوکھا لفظ ہے، اوکھا ہے. بظاہر کسی تے میں آکھ چھوڑیں گے، لیکن ایک گندی تو تھلائے نہیں بہنا. اس ویلے احد آکھنا، بلکہ اگر قرآن کو لو پچھو نا تا مشرک نو سب تو کوڑا لفظ بھی ایا احد آلہ لگدا. سب تو زیادہ سخت لفظ. او قل هو اللہ ایا لفظ احد. باقیوں من لے لیں، لیکن جدو تسی آکھو نا معبود ایک احد ہے، اے گل انہوں نہیں پچتی. اللہ پاک فرمائیں دن اذا ذکرت ربک فی القرآن وحدہ، اذا ذکرت ربک فی القرآن وحدہ ولوا علی ادبارہم نفورا. جس ویلے تساں تذکرہ کریں دے ہو اپنے رب دا، تے کریں دے کتھو جی؟ لوگ آدھن فلانی کتاب وچ لکھا پیا قبر کھٹی تے نماز پڑھنا پیا. اذا ذکرت ربک فی القرآن، جدو تساں تذکرہ کریں دے ہو اپنے پروردگار دا قرآن دے اندروں، قرآن دی گل نال، قرآن دی دلیل نال. اذا ذکرت ربک فی القرآن وحدہ، حاجت روا وحدہ مشکل کشا. ذرا تسی بھی آکھو او دن قیامت دے گواہی ہو ویسی، اللہ دے ہاں گواہی بن ویسی. مشکل کشا، کار ساز، وحدہ آکھو کار ساز. بگڑیاں بنا منالا، شفاواں دے منالا، مشکلاں حل کرنالا، پتر تے دھیاں دے منالا. اذا ذکرت ربک فی القرآن وحدہ ولوا علی ادبارہم نفورا. تساں انج آکسو ولو علی ادبارہم،
کنڈ دے کے مل پوسنے نفورن بھجدا بھجدا ویسی نفرت دا اظہار کرے سی متھے دیاں سلوٹاں بدل ویسن متھے تے بٹ پاون لگ پوسی کنڈ دے کے بھج پوسی چونکہ مشرک اس نو برداشت نہیں کریندا نہیں کریندا نہیں کریندا رب ذوالجلال فرمیندے دن قیامت دے آسن میرے دربار وچ اس دربار وچ جدوں ویکھسن اگلیاں حالتاں نو کہ آکھسن ربنا امتنا اثنتین واحییتنا اثنتین فاعترفنا بذنوبنا فهل الى خروج من سبیل اللہ اساں ہن منے دیاں امتنا اثنتین واحییتنا اثنتین تد سن دو زندگیاں دتیاں تے دو موتن نو گنو چاہ امتن اثنتین و احییتن اثنتین ایک موت جس ویلے آئی کوئی نہیں او حالت کے لم یکن شیئا مذکورا ساڈا تذکرائی کوئی نہیں اس وقت اسی نیستیاں ایک موت ہوئے تے ایک وقت جدو ہست ہو گیا دنیا تے آ گیا ہاں ایک زندگی مل گئی ہے ول تو سن کے چا دتی ہے موت چا دتی ہے تے ول دن قیامت دے کھڑا کر دتا ہی امتن اثنتین و احییتا نثنتین فاعترفنا بذنوبنا اللہ اج اسی اپنے گناہاں دا اقرار کریندیاں پر ہن دسیاں فہل الی خروج من سبیل کیا کتھوں نکلن دا کوئی راہ دسیاں کدی مل ونجا کوئی ایو جہا راہ چا دسیاں چھپ کے نکل ونجا کنی کترا کے نکل ونجا ہاں اگر تساں محسوس نہ کرو آکسی میں دنیا چ بڑیاں سبیلاں لائیاں سمجھو میں بڑیاں سبیلاں لائیاں اج کوئی دسیا حلیلا خروج من سبیل اج بھی کوئی نکلن دا راہ اے وے کہ کوئی نہیں اے بندہ ہن اللہ دے دربار وچ کھلوتا ہویا اقرار کریندا پیا ہے اقرار کر کے منی کھلوتا ہے رب ذوالجلال فرمائے سن او بندہ ذالکم بِأَنَّهُ إِذَا دُعِيَ اللَّهُ وَحْدَهُ اے بات سبب ہی ہے علت سبب پہ بیان کریں دیئے اللہ فرمائے سن آج نکلن دی سبیل بڑیاں سبیلہ تو دودھ پیتا ہے حل الہ خروج من سبیل ذالکم بِأَنَّهُ اذا دعی اللہ وحدہ اے آج اتھو نکلن درا کوئی نہیں بھجن درا کوئی نہیں ہاں جی اللہ فرمائے دن یا معشر الجن والانس ان استطعتم ان تنفذوا من اقطار السماوات والارض فانفذوا لا تنفذون الا بسلطان فبأي آلاء ربكما تكذبان بھج سکتے ہیں تا بھج پر بھجن جوگا کوئی نہیں اج رستے وستے کوئی نہیں کوئی سبیل نکلن دی کوئی نہیں بجا کیوے کہ نہیں نکل سکدا فرمایا اس واسطے او ذرا پچھا ٹرون اذا دعی اللہ وحدہ جس وقت ای آکھا ونجیا معبود وحدہ الہ ذرا زور نہ لیا عیدی تے حلوہ کوئی نہ نہیں کھاتا
ذالکم بِأَنَّهُ اِذَا دُعِيَ اللَّهُ وَحْدَهُ جدو آکھا ونجیا او بندہ انہاں لے پاسے نہ منج ساریاں ضرورتاں پوریاں کرنے آلا وحدہ او مکھڈ لے پاس کاوڑ تننے چڑھ گئی لون او ادے نہ منج شفا ماں دے منالا وحدہ شفا ماں دے منالا وحدہ ہوئے اے پتر تے دھی دی لوڑ پہ گیا کسے دربار مزارہ لے پاسے نمنج پتر تے دھیاں دے منالا اوے بیماریاں وچ مبتلا ہو گیا ہے کدیں گبھیر مسلیاں وچ آ گیا ہے کدیں گھمر گھیر وچ آ گیا ہے کدیں دریاواں تے سمندراں دے سفر وچ پانی دی گرداب وچ آ گیا ہے کشتیاں تیریاں پھس گئیاں نہیں آ انہاں وچوں کڈھن والا وحدہ ہوئے او دنیا تے تُم بھی گل منیندا ہوندا ہے جس ویلے پھس ونیا سمندراں دے اندر تیریاں کشتیاں پھس ویندیاں اتھے توت جس ویلے کشتی بھمر چاندی ہے تفا اس وقت دعو اللہ مخلصین لہ الدین اس ویلے تُم بھی ای گل آکھدا ہوندا ہے ہن اس ویلے اس کشتی وچوں اس دریا دے بھمر وچوں سوائے اس دے بچاون والا کوئی نہیں بات تو آدے جے بچا کنے تلئن انجیتنا لنکونن من الشاکرین بات میں تو نہ شکر گزار بن بیسا لیکن حالت کی آئی فلما نجاہم الی البر اذا ہم یشرکون میں تن نجات دیندہ ہوں نجاہم الی البر میں خشکی تے گھن آندہ ہوں میں تن کنارے تے لے آندہ ہوں میں کڑ کے گھن آندہ ہوں بد کے کریں دے ہوں اذا ہم یشرکون بد آکھن لگ پاؤندے ہوں غوث پاک اور موجہ دیتا ہے اذا ہم یشرکون بات آکھن لگ پندے فلانے بابیوری آ گئے انہاں مدد چا کیتی ہے ہانی ذالکم بے انہو اذا دعی اللہ وحدہ جدو اس دا تذکرہ کلا ہو کے کیتا ویندہ ہائی تکے کریں دے کفرتم ایک قرآن کفرتم اس ویلے تو انکار کر دیندے ہو اس ویلے تیرے متھے تے وٹ آویندے ہائے ہائے کے پیا کریندے ساریاں چیزاں اللہ پیا کریندے اے سارے وقت ساڈے کدے گئے ان بزرگ کیڑے کام دے بت ان کیڑی کمیں دے بت انہاں دیاں بزرگیاں کدے گئیاں انہاں جے حکلت دے کھلو کے چلے کٹے انہاں جے فلاں فلاں کیتا بڑی پہنچی ہوئی سرکاراں نے جی واہ جی بابا تساں جیڑیاں گلاں کریں دے او شریعت دیاں ہوندیاں نے اے گلاں طریقت دیاں نے ایڈا بدبخت ظالم شریعت نو الگ چا کریں دے طریقت نو الگ چا کریں دے رب ذوالجلال فرمائیں او ذرا خیال کر اس ویلے کیا کھرندائی دعی اللہ وحدہ کفرتم وَإِن یشرک بِهِ جس میں لیا کھاندیا ہاں اللہ بھی کریں داتے ان بھی کر دیں دینے فَلْ تُؤْمِنُوا فَإِن يُشْرَكْ بِهِ تُؤْمِنُوا جدو یا کھاندیا اللہ بھی کریں دا ان بھی کریں دن بڑے کم ہو کریں دا نکے کم میں کریں دن بات تُؤْمِنُوا بات واچھا پچھائیں لگ دیں ہاں احان کل کیتی نے نا وَإِن يُشْرَكْ بِهِ تُؤْمِنُوا اللہ پاک فرمائے اور سن لے فَالْحُكْمُ لِلَّهِ الْعَلِيِّ الْكَبِيرِ آج کلے اللہ دا حکم چل نہیں اور کسے دا نہیں تا حضرت بلال مڑائے پچھائیں اسی مڑے تے وہاں تک نہیں میرے خیال اس پاسے رخ کرے نا لگے ہی نہیں
پچھا مڑاؤ میرے بھائیو، حضرت بلال تے او ظلم کریندا کریندا تھک ویندا ہے، اے ظلم ساندا ساندا نہیں تھکدا، ہاں او جتنا مریندا ہے، مریندا کیڑی گل تو ہے، مریندا اس سے گل تو ہے، بلال اپنی زبان نال احد نہ آکھیا کر، او مریندا ہے اے وقت دے احد، او وقت مریندا ہے اے آدھے احد، او مکے دے بچے لے آندا ہے، نوجوان او باش قسم دے بندے لے آندا ہے، نپو اس دے گلے چ رسیاں پاؤ، اس نو مکے دیاں گلیاں وچ کنگریٹاں دے اوتے گھسیٹو، او گھسیٹ دے پینے، اس دی کمر لو لوہان ہوندی پئی ہے، وقت بھی آدھا ہے اچھا آنکھو چاہ تسی بھی آنکھو چاہ، وقت بھی آدھا ہے احد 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 پہ آدھا ہے، اب سینے تے پتھر چاہ رکھیں دا ہے، وقت آدھا ہے احد، سانیس نکل دا، وقت بھی آدھا ہے احد، اتنے وچ گزر ہو پوندا ہے، حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دا او بھی سن دے نے تے دیکھ دے نے، اے ظلم کریں دے پینے، جتنا جتنا مرین دے نے، اتنا اتنا وہ زور زور نال احد آدھا ہے، گزر دیا دن بلال چپ کے چاکھیاں پلے پلے چاکھیا، تو جو چاکھ دا انہ دے ظلم مت، انہ دے اندر غصے دے بھی تم تراک پیدا ہو بین، آہستہ چاکھیا آکھن لگے ابو بکر میرے بس تو کم باری، اے جتنا ظلم کریں دن اتنا رب دی توحید جوش مرین دیئے۔ عرض اے کرنا چاہتے ہیں آدائے اسلام ہر حربہ استعمال کریں دا، کدے لالچ دا، کدے دھمکیاں دا، کدے ظلماں دا، چکیاں پسند ہے، لیکن اللہ دا وعدہ ہی دے میری مدد تے نصرت اہل اسلام، اسلام دا سب تو بڑا دشمن کون ہے؟ چپ کر گئے ہو، چلو ایک کتاب دسیں دی، اللہ پاک ارشاد فرمائیں دے لَتَجِدَنَّ أَشَدَّ النَّاسِ عَدَاوَةً لِلَّذِينَ آمَنُوا الْيَهُودَ، چھواں سپارہ نے اکا مقدہ پہ نے چھیکڑتے بالکل آخر نے چھویں سپارے دے چھیکڑے صفحے تے آمدہ نے، بلکہ چھیکڑی آیت نہیں رمضان لہ گیا حافظ بھی گئے، لَتَجِدَنَّ أَشَدَّ النَّاسِ عَدَاوَةً لِلَّذِينَ آمَنُوا الْيَهُودَ وَالَّذِينَ أَشْرَكُوا وَلَتَجِدَنَّ أَقْرَبَهُمْ مَوَدَّةً لِلَّذِينَ آمَنُوا الَّذِينَ قَالُوا إِنَّا نَصَارَى ذَلِكَ بِأَنَّ مِنْهُمْ قِسِّيسِينَ وَرُهْبَانًا أَنَّهُمْ لا یستکبرون، رب ذوالجلال فرمیندن البتہ ضرور تساں پیسو لتجدن اشد الناس عداوۃ للذین آمنوا الیہود، ایمان آلیاں دے سب تو بڑے دشمن، آکھو سب تو بڑے دشمن کون نے؟ اہل ایمان دے، اللہ دا قرآن آدھا ہے سب تو بڑے دشمن کو ایمان آلیاں دے او یہودی نے، والذین اشرکو انہاں تو بعد بات مشرک اسلام دے تے ایمان آلیاں دے دشمن نے، سب تو بڑے دشمن نبی کریم صلی اللہ علیہ وسلم مدینہ ہجرت کر کے گئے نے، کعب بن اشرف جیا یہودی میرے پیغمبر دا مخالف ہویا، بات اس کتنے ترکے کیتے، کتنے طریقے اختیار کیتے، لوگاں نو اسلام تو پھرامن دے، بات اس دے ظلم کتنے نے، بات اس دیاں چال بازیاں کتنیاں نے، بات وہ کنجے مکے آلے نال رابطے کریندا ہے، انہاں کول ویندا ہے، من کے آدھا ہے تو سدھا مذہب بہت چنگا ہے، مشرکاں دا مذہب بہت چنگا ہے، حالانکہ اہل کتاب دے وچوں وے، لیکن اسلام دشمنی دے اندر، نبوت دی دشمنی دے اندر، اے اتنا بد
چکا ہے. ہاں جی اتھے بھی دیکھو اے سب تو بڑے دشمن نے. بس عبداللہ ابن ابی اصل تے یہودی آئی بے ایمان اتو تو کلمہ چا پڑھیا, کلمہ پڑھ کے وقت میرے نبی دے پیچھے آ کے نمازاں پڑھدا پیا ہے, نال بیٹھا ہویا ہے جی بہندا پیا ہے, وفد وچ نال بہندا ہے, ارا پرا نال بہندا ہے, لیکن ہے تے اسلام دا دشمن ہے. حضور اکرم صلی اللہ علیہ وسلم غزوہ احد واسطے مدینے چوں نکلے نے, مکے والےاں دی طرفوں پیغام مل گیا ہے. حضرت عباس رضی اللہ تعالی عنہ نے جدوں مکے وچ ابو سفیان اس وقت رضی اللہ عنہ نہیں آیا, بعد وچ پڑھو پڑھو رضی اللہ تعالی عنہ بن گیا ہے, پلان بن گیا ہے. ہاں جی اتنا 1000 اٹھے او جڑا قافلہ مال گھن کے آیا 50,000 درہم تے دینار نے او بھی جمع ہوئے نے. لوگ اپنے مال تجارت دا کوئی نفع بھی نہیں گھدا, سارا ہکے جاتے جمع ہے. او پیسے چیندے نے اس دی تقسیم کنجے کریے, تقسیم دے فیصلے دے انتظار وچ نے. آخر حضرت ابو سفیان رضی اللہ عنہ فرمان لگے یارو انج نہ کر گھنا, اساں بدر دا بدلہ گھننا ہے مسلماناں کولو, اسلام کولو بدر دا بدلہ گھننا ہے. انج کریے اے جتنا پیسہ ہے 1000 اٹھ سامان دا ہے, ہاں جی 50,000 دینار ہے, اے سارا اساں مسلماناں دے خلاف استعمال چا کریے. او فیصلہ ہو گیا, انہاں تیاری کر لئیے 3000 دا لشکر گھن کے ٹر پے, وچ 9 زنانے بھی گھدیاں دن او گانے گیندیاں دیاں اشعار پڑھ دیاں دیاں انہاں جوش دلیندیاں نے, او ان بھی نال گھن کے ٹر پے نے. بڑا ساز و سامان ہے. حضرت عباس نے خط لکھ دیتا رضی اللہ تعالی عنہ نے نبی کریم صلی اللہ علیہ وسلم نو, اے آندے پے نے او خط دے منالا 3 دن دے اندر میرے آقا صلی اللہ علیہ وسلم دے کول پہنچ گیا ہے. آپ نے صحابہ نو صد گدا ہے, ہاں یار او تان دے پے نے اساں کے کریے. بعض اکابر صحابہ جڑے ہے مہاجرین تے انصار دے اندروں او آکھن لگے جی مدینے وچ قلعہ بند رویے, مدینے وچ رہ کے انہاں دا دفاع کریے, مدینے دا دفاع کراں, انہاں کولو بھی دفاع کر گنا. خود نبی اکرم صلی اللہ علیہ وسلم دے دل مبارک اندر بھی نیت کیا ہے اتھائی رہ کے قلعہ بند ہو کے انہاں دا مقابلہ کیتا ونجے. لیکن کچھ ایہو جے بندے بھی وچے من, ایہو جے نوجوان او جڑے بدر وچوں رہ گئے, انہاں دے دل وچ شوق شہادت اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم باہر نکل کے کرنا چاہیے. آخر کریندیاں نبی اکرم صلی اللہ علیہ وسلم اپنے حجرہ مقدسہ وچ تشریف لے گئے. حضرت عائشہ لے حجرے گھر وچ گئے نے, نال حضرت ابو بکر نے, نال حضرت عمر نے. آپ صلی اللہ علیہ وسلم اندروں لباس پا گدا او زرا پہ زرا اتے لاگ دیا نے, اپنا امامہ مبارک بن لیا, اپنی تلوار مبارک لے لئیے. آپ جے باہر نکلے صحابہ سوچی پہ گئے, جنہاں آکھیا باہر نکل کے ونجا, انہاں آکھیا اللہ دے پیغمبر تا ہی کم کر گدا, چلو اسی بن کے آ دیاں. نہیں جی نہیں, گل او جڑی تساں فرماونا چاہندے ہو. آپ نے فرمایا کسے اللہ دے نبی نو اے زیب نہیں دیندا, ایک باری تیار ہو ونجے بات بغیر جنگ کیتے واپس لگا ونجے. او ٹر دے پینے او ٹرن لگن تے اللہ پاک فرمائیں دیں وَإِذْ غَدَوْتَ مِنْ أَهْلِكَ تُبَوِّئُ الْمُؤْمِنِينَ مَقَاعِدَ لِلْقِتَالِ. آپ ٹرے نے 1000 بندہ نال چلدا آندا ہے, 1000 بندہ. آپ مدینے تو نکل کے بدر تے مدینے دے درمیان وچ رات پہ کڈھیندے نے. جمعے دا دن نے 11 شوال ہائی. آپ صلی اللہ علیہ وسلم مدینے پاک چو دیگری دے ٹائم تے نکلے نے, باہر ون کے پڑھاؤ ڈالے بات ٹرے تو جڑا دشمن اسلام ہائی عبداللہ ابن ابی ابن سلول رئیس المنافقین, اندر دا یہودی ہائی بے ایمان. او اگاں جے ٹرن لگے اپنے 300 بندے گھن کے پچھائیں ٹر پیا, او دشمنی کمامن لگ پیا, اپنا اندر دا ظاہر کرن لگ پیا. مڑیا اس واسطے مڑ پیا, اتنے بندے جے مڑ پوسن انہاں وچ خود بلی مچ ویسی, بزدلی آ ویسی. لیکن اللہ فرما واللہ ولیہما, واللہ ولیہما,
اللہ انہاں دا کار ساز ہے، اللہ انہاں دے کم بنا منا لائے، اللہ انہاں دا مددگار ہے، اللہ انہاں دا حمیتی ہے۔ او مڑیا ہے او دا گے مرض کرنا چاہندا ہوں اے یہودی سب تو بڑا اسلام دا۔ اج فلسطین جے کچھ ہو رہا سوچے نے مسلمانوں کدے؟ اے بیت المقدس کی سرزمین اے انبیاء دی سرزمین ہے، اتھے کتنے انبیاء دے معجزات دا اظہار ہویا۔ اے او زمین ہے جتھے عیسیٰ علیہ السلام پیدا ہوئے نے، او زمین ہے جتھے ابراہیم علیہ السلام ہجرت کر کے جس زمین تے آئے نے، تے او جگہ ہے جتھوں میرے آقا نے معراج شروع کیتا ہے۔ او سرزمین ہے جس تو معراج شروع ہویا، اے او زمین ہے، او بیت المقدس دی مسجد اقصی ہے کہ جس ویلے انہاں دا قبضہ ہویا فاروق اعظم محبت نہ لاکھو رضی اللہ تعالیٰ فاتح دی حیثیت نال آ رہے ہیں اور آمن دا سما کیوے، سبحان اللہ سبحان اللہ، سما دیکھو آمن دا، بیت المقدس تے قریب آئے نے، شہر وچ داخل ہومن لگن، اے بیت المقدس دا فاتح آ رہا، امیر المومنین آ رہا، مسلمانوں دا خلیفہ آ رہا، کمال ویکھو، سما ویکھو، حالت ویکھو، امیر المومنین اٹھ دی مہار نپی ہوئی تے غلام اتے سوار ہو کے آندا پیا۔ اگے یہودیاں دے مولوی کتاباں کھول کے بیٹھے، اپنی کتاباں کھول کے بے دن تے اس آمن آلے نو بیکھ دن، آدن ساڈیاں کتاباں بھی دسیں دیاں بیت المقدس دا فاتح ایہو صفات دا حامل ہو سی۔ او سرزمین جس نو حضرت عمر نے یہ کیتا، فتح کیتا، بت قابض ہو گئے، بت مشہور روایت کے مطابق معراج 27ویں رات، رجب دی 27ویں رات نو ہویا۔ صلاح الدین ایوبی نے جس دن بیت المقدس نو فتح کیتا ہے او رات بھی 27ویں رجب دی رات ہے۔ اے او سرزمین ہے، آج اتھے کے ہو رہا 27ویں رمضان مسجد اقصی عبادت کریں دیا، اللہ دے حضور سر بسجود، مرد عورتاں بچے صہیونی یہودی اسرائیلی جارحیت پسند گولیاں چلا دے۔ اللہ دی قسمیں اگر اے معاملہ یہودیاں نال ہویا ہوندا، عیسائیاں نال ہوندا، ہندوؤں نال ہوندا، دنیا دا میڈیا چیخ اٹھا ہو گیا، ہائے ظلم ہو رہا، لیکن اے جنہاں نال ہو رہا وہ کون؟ وہ کون ہیں؟ کہ کوئی ٹس تو مس کوئی نہیں، کسی کو پریشانی کوئی نہیں، بچے ذبح ہو رہے ہیں، مرد گولیاں دا نشانہ بندے پین، میریاں ماما بہناں دی عزت تے عصمت لٹی جا رہی۔ آج دنیا دا مسلمان خاموشی اختیار کیتی بیٹھا۔ اور میرے بھائیوں، قرآن آکھدا یہودی اسلام دا سب تو بڑا لا تتخذوا بطانة من دونکم لا یألونکم خبالا ودوا ما عنتم قد بدت البغضاء من افواہہم وما تخفی صدورہم اکبر۔ اللہ دا قرآن پیدا کچھ چیزاں زبان نال آکھدا، لیکن اللہ پاک فرمائے دن وما تخفی صدورہم اکبر، کچھ تے زبان نال غلازت بھوکدا پیا، فرمایا اس جڑے دل وچ غضب تے غصہ مسلماناں دے خلاف ہے اکبر، وہ اس تو بھی زیادہ ہے۔ لہذا
اللہ فرمایا یہودی تہاڈے دوست نہیں ہو سکتے لہذا مسلمانوں اسا مجبور ہے ماذا، لیکن کم از کم اسا انہاں واسطے دعا کر سکتے جی تھوڑے دے بھرا پیا دو اصل دے گھر تکنا پئی کیڑی لوڑ انہاں واسطے دعا کر، لیکن یاد رکھائے وقت آ ویندا کدیں سوچائے اللہ نہ کرے اے وقت ساڈے تے آ ونجے بت کے ہو سی اج اتھوں دا بچہ معصوم بچہ اس دی ماں شہید ہو گئی ہے اتھے کھلو کے وہ بچہ دا این صلاح الدین ایھا المسلمون این صلاح الدین مسلمانوں صلاح الدین کدے گیا، بلکہ سوشل میڈیا تے اے آوازاں آندیاں پیان اتھو دے مسلمان آدھے پاکستانی کہاں گیا، پاکستان کہاں گیا، آج اے صدامہ لگ دیاں پیان اتھے۔ اور میرے بھائیوں اے سب کچھ ہو رہا بیت المقدس دی اقصی مسجد نو شہید کر کے یہودی ہیکل سلیمانی تعمیر کرنا چاہتے ہیں، ایک رکاوٹ انہوں نے سامنے میں۔ پھر دیکھو کتنا دن ہو گیا تسلسل نال بمباری ہو رہی، کتھے گئیاں انسانی حقوق دیاں تنظیماں، مر گئیاں کدے گیا اقوام متحدہ، کسی نو کوئی پتہ نہیں، کیوں مرن والے کون مسلمان۔ لیکن انشاءاللہ ثم انشاءاللہ آخری فتح مسلمانوں دی ہو سی، آخری فتح مسلمانوں دی ہو سی، اور انشاءاللہ پاکستان دی قوم اپنے فلسطینی بھائیاں دے شانہ بشانہ ہو سی، اور انشاءاللہ آج بھی اساں انہاں بھائیاں دے نال کھلوتے ہیں، اساں اسرائیل دے نال نہیں ہاں، اساں فلسطین دے نال ہاں، کل بھی ساڈی حمایت انہاں نال ہی، اج بھی ساڈی حمایت انہاں دے نال ہے، اساں انشاءاللہ دامیں درمیں قدمیں سخنیں ہر لحاظ دے نال اپنے فلسطینی بھائیاں دے نال ہاں۔ اساں قطعاً کسے قوت نو کسے طاقت نو اے اجازت نہیں دیندی پاکستانی قوم کہ اس فلسطینیاں دے خون دا سودا کر کے تے اسرائیل نو تسلیم کیتا وجے، قطعاً نہیں ہو سکتا، قطعاً نہیں ہو سکتا۔ اساں اس وقت تک انہاں دے نال جد تک یجرا بیت المقدس یہودیاں دے قبضے تو آزاد نہیں ہو ویندا، جد تک فلسطین دو آزادی نصیب نہیں ہوندی۔ میرے بھائیو اے اللہ دا وعدہ ہے جڑا اسلام دے پاسے آسی، تکالیف مشکلات آندیاں نے لیکن اللہ دی مدد تے نصرت انہیاں دے نال ہوندی ہے۔ اللہ تعالی میں تہن ہر ایک مسلمان نو سچے دل نال اسلام تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ ربنا تقبل منا۔